دعائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن عسکری علیہ الصلاة والسلام صلواتک علیہ وعلا ابائہ فی حاضر ساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیا وحافظ وقائد وناصر ودلیل وعین حتی تسکنوا ورزقتوا وتمتعوا فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد کریم اللہ مجلس عزا قبول فرما مالک اللہ جتنے ہاتھ مظلوم دے ذکر بلندن کسے کمینے دے محتاج نہ ہوں جتنے قدم کریم کربلا دے ذکر چل کے آئے قدم قدم عبادت شمار فرما ہر قدم تے حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما بانیان مجالس میرے بھائیاں دا پر خلوص اہتمام لنگر نیاز خرچ اخراجات اپنے دربارچ عبادت شمار فرما اور اس دے بدلے انہوں اجر عظیم عطا فرما ذکر دا ثواب انہاں دے والد دے روح و احسال فرما اور اس دے خاندان دے جتنے باقی فرد اس دنیا تو ٹر گئے مالک انہاں دی بخشش فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما میری دلی دعائے میرا اللہ تئیں کئے عزدار نو موت نہ دے میں جے تئیں بہن تے برا دا زوار نہ بنے جڑے سکھ دن اس سال کربلا و شام دا زوار بنا کریم کربلا دا واسطی سر ملک پاکستان اور ملک ایران دی حفاظت فرما اس نازک دور ہر شریف دی عزت محفوظ فرما عزداران دے پردیاں دی محافظت فرما وارث حقیقی امام زمانہ دے ظہور تعجیل فرما اس قابل بنا امام دی زیارت مشرف ہو سکیے دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہ عظیم عبادت با جماعت صلوات سارے پڑھو محمد و آل محمد دی ذات تے نعرہ تکبیر اللہ سارے اندر خالق اونچی آواز نہ رسدہ شکریہ ادا کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ اچھے کل ایمان نعرہ حیدری صلواتی میں پڑھو جی میں مدینے علی لائق کے صلوات ہیں ذاکری دعویٰ ہے نہیں گھر ریبانی دی حیثیت نال حاضری براوہ نال کی تو وعدہ وفا ہو گیا میرے تو بعد کمال مولا دہستان مدا خان میرے بھائی موجود ہیں پڑسن میرا دل لے میں اپنے ٹائم اچھ نوکری میں ڈیواں جی میں نمازی نماز پڑھ دیں جڑے لائٹ تو پیچھا بیٹھے ہو نظر تو کوئی نہیں پیان دے صرف فرنٹ والا مجمع سانو نظر آ رہے تو کیر شاہ کو پچھلے اندر ہی کیمرہ بھوائیں کوشش کرو یار جڑے پیچھے بیٹھے ہو تھوڑو تھوڑے اگاں جو ایک فرنٹ خالی ہے تاکہ کوئی مجلس دا ماحول بنے آ جاؤ اگل آگاؤ یا رسول اللہ حیدری میں ایک ایک قدم اگے آ جاؤ آنا ڈوب ویسے رویں کنارے تے ڈوب ویسے رویں کنارے تے نہ ڈھے میرا ویر خسارے تے وطن لیوں اس ہاتھ نو فالج نہیں ہوندہ جڑا اٹھ دے علی دے نارے تھے حیدری اے آئلی صلوات نجف دے والی ذات تے سارے اونچی آواز نال پڑھو آواز خراب ہے اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم اچھی صلوات عظیم عبادت قرآن دی ابتدا تے سارے صلوات پڑھو اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین چودہ دی عظمت بلند صلوات الصلاة والسلام علی حسن معصوم المسموم والحسین الغریب مظلوم المقتول المذبوح من الکفاء فی الارض کربلا یوم عاشوراء آج اس بیمار دیو مجلس پڑھدا تازی پنجی محرم گزاری نے جائندہ جاگوے چلکاب سجا دے او جائندی تاج پوشی دی رسم دے ویچ ہاتھ روجھ گئے آن دی بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا پنجی محرم نو غریب دی شہادت آئی میرا دل بن گئے میں ہکوین اس بیمار امام دا کرن آصف رضا میں ممبر دی قسم میں آکھے میں اس بیمار دی او مجلس پڑھ دا او جہدہ جاگوے چلکاب سجا دے او جہدی تاج پوشی دی رسم دے ویچ ہاتھ روجھ گئے آن دی مادت جہدی بیوہ بھین دے او داج دے کپڑے اور رول دے ویچ سہرا دے نہیں سکی بھین او سنیان سگی او جے کو شامی چون ولن دے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بھائی بڑی قبولیت علی مجلس ہے بسم اللہ بابا بسم اللہ مولا بھیراوان دی پھول اچھا چاچا میں نو کران چاچا خدر پرانا زدار ہیں بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نو کران بسم اللہ میں نو کران میں آنکھے آجو اس بیمار دیو مجلس پڑھ دا او جہندہ جاگوے چلکاب سجا دے او جہندی تاج پوشی دی رسم دے ویچ ہاتھ روجھ گئے آن دی مادت جہندی بیوہ بھین دے او داج دے کپڑے او رول دے ویچ سہرا دے او لئی سکی بھین او سنان سگی او جے کو شامی چون ولن دے ماں حسین دی تاری ہنجو قبول فرماوے مالک میرے بیراوان دی تھوڑی قبول اچھا بسم اللہ بابا اچھا بسم اللہ میں نو کرم بابا جو اس بیمار دی او مجلس پڑھ دا او جہندہ جاگوے چلکاب سجا دے او جہندی تاج پوشی دی رسم دے ویچ ہاتھ روجھ گئے آن دی مادت جہندی بیوہ بھین دے او داج دے کپڑے اور رول دے ویچ سہرا دے نہیں سکی بھین او سنیان سگی او جے کو شامی چون ولن دے
بڑی قبولیت علی مجلس ہے مولا توری ہنجو قبول فرماوے مسافر شام بھی بسم اللہ اچھا بسم اللہ میں نوکر ہوں ازادارے بہت پرانا ازادارے آدھا ہی کواری وال سنا میں نوکر چاچا میں پیادہ جو سبی مار دیو مجلس پڑھ دا او جیندہ جاگوے چلکاب سجا دے جیندی تاج پوشی دی اور رسام دے ویچ ہاتھ روجھ گئے آن دی ماں دیتے بسم اللہ اچھا بابا میں نو کراں بسم اللہ میں نو کراں جتنے عزادار بیٹھے ہو ان سر چاہتے ہوئے ایک میرے پاس میں پیادہ جیندی بیوہ دے او لاج دے کپڑے اور رہ رل دے ویچ سہرا دے او لئی سکی بین او سنیان سگی او جے کو شام چوں ولن دے عابد کو رات رو آگئے اچھا بسم اللہ میں نوکرا جو اس بیمار دیو مجلس پڑھ دا او جیندہ جاگوے چلکاب سجا دے او جیندی تاج پوشی دی رسم دے ویچ ہاتھ روجھ گئے آن دی ماں دیتے جیندی بیوہ بین دے او لاج دے کپڑے اور رہ رل دے ویچ سہرا دے نہیں سکی بین او سنیان سگی او جے کو شام چوں ولن دے بسم اللہ بابا ہاتھ نہیں بننے اچھا بابا میں نو کراں جو اس بیمار دیو مجلس پڑھ دا او جیندہ جاگوے چلکاب سجا دے او جیندی تاج پوشی دی رسم دے ویچ ہاتھ روجھ گئے آن دی ماں دیتے جیندی بیوہ بین دے او لاج دے کپڑے اور رہ رل دے ویچ سہرا دے او نہیں سکی بین او سنیان سگی او جے کو شام چوں ولن دے اچھا بسم اللہ بابا بسم اللہ پھوڑی قبول ہوئی بسم اللہ میں نو کراں جیندی بیوہ بین دے او لاج دے کپڑے اور رہ رل دے ویچ سہرا دے نہیں سکی بین او سنیان سگی او جے کو شام چوں ولن دے عابد کو رات رو آگئے بازار شاہ بس اتھائیں چار وین کھا گئی شام سجاد نوں بڑی قبولیت علی مجلس ہے مولا جس مرحوم دے سال ثواب دی مجلس سے مولا درجات بلند فرماوے بسم اللہ ہائے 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 چاچا بزرگ آدھے وید حسین دا پتر سجادے جیندی پیشی ایک دی ہویا ونجنا دون پھوندا آئی پیو پتر کٹھے قیدن عابد کو رات رو آگئے
مزار شاہ تھوڑا آواز دے میں مالک میرے بھرا دی پھوڑی قبول فرماوے دنیا تے گزرے کائنات چکیو جیا میزبان گزرے آئے جندے کول مہمان آیا ہے مہمان کون آئی اکبر بھرا دا قاتل میں تیری آنج کھلا پندہ دروازے تو آکے واپس پیا مردائی رات واد پئی ہے امام نوکر نوا دائی کو آکھ اندر لنگا میں اس پیو دا پتران جے قاتل نو شربت پلائی مہمان اندر آیا رات واد پئی ہے پھپھی دا دامن پکڑ کے آدھا پھپھی اماں میری کلیاں حجرے چگال سون پھپھی دا دامن پکڑ کے حجرے چگلنا رو کے آدھا اکبر دی ماں نہ سنے اکبر دا قاتل مہمان ہے بھائی جان جی میں اکبر دی ماں سن دی پئی آئی انہی ہے جی میں تسا پانی تے آندے پتر دی ڈاڑی چوم کیا دیائی جڑن دی توڑے گھر آئیاں کئی شائع نہیں منگی آج منگ دیاں تے دے رو کیا دائی اماں سوچ کے منگے میں غریباں ڈاڑی چوم کیا دیائی سن دی پئیاں اکبر دا قاتل مہمان منگ دیو کو جاں جتنے نے میرے پتر دا قاتل مہمان رہے کھانا میں پکیسا کائنات چیو جی ماں بھی کھا جڑی پتر دے قاتل دا کھانا پکائیں دی رہی ہوئے 18 نے پتر دے قاتل دا کھانا پکائیں دی رہی 18ویں نے کمینہ دے سجاد میں وطن تے وینا وطن دا نام ہے رات واد پئیے بی بی رو کیا دی رات جو رونا ہے وات کوئی نوی شام ہے کوئی نوے بازار نہیں اماں اکبر دا قاتل آدھا میں وطن تے وینا بی بی آدھی اللہ دائی تھائی روکوان سجاد رکائے جلدی نال جام پانی دا بھر رہی ہے آدھے ٹر دین لائے ونیا شجرت الوداع تائیں پانی پیوا کے آنکھیں اکبر دی ماں پیا دی آیا متا سفرانچ پیاس لگ ونی تے جڑا پانی پی لوی گھوڑے تے چڑھن لگی واگے ہاتھ چپاویں آنکھیں جائیں پانی دیتا ہے او پئی پوچھ دی آیا نسا برچی ماری آیا بھنی کیوں آیا آنکھیں میرے اکبر دا کیڑا کسورا او میں تا گرم ہوا نائم بسم اللہ ماشاءاللہ ماشاءاللہ بسم اللہ